ہک لڑکی نوجوان خوبصورت، یار بڑا غیرت مند علاقہ ہے، بڑے میچور بندے بیٹھے ہو۔ نوجوان لڑکی روزانہ بازار دے وچ پندی، منگدی ہے، بڑی خوبصورت۔ ان یار علاقے دا ہک پنچایت دا بندہ، سردار بندہ، نمبردار جنوں آہدے، اس بازار وچ لنگھیا، اس بچی نوں ویکھ کے کھلو رہیا، اس لڑکی نوں ویکھ کے کھلو رہیا تے اپنے آپ نوں گل کی کردا ہے؟ بزرگو، توجہ کریا، اپنے آپ نوں آہدا ہے کہ دھمی ویندی ہے پنن بازار دے وچ، دھمی ویندی ہے پنن بازار دے وچ، ذرے ذرے توں ٹھوکراں کھاندی ہے۔ دھمی ویندی ہے پنن بازار دے وچ، ذرے ذرے توں ٹھوکراں کھاندی ہے۔ غربت دے ہتھ مجبور ہو کے بھل قرض حیا دا جاندی ہے۔ اور توجہ کریا، کیڈی سستی ہے کاوش عزت میری، ودی سستے دام وکاندی ہے۔ جیہڑی ویچ کے اپنی غیرت نوں شامی آٹا لے کے آندی ہے۔ مہربانی، مہربانی، بسم اللہ نیاز بھائی، thank you, مہربانی، لو you, thank you, مہربانی، لو you, مہربانی۔ تہاڈی محبت نوں سلام۔ جیہڑی ویچ کے اپنی، اپنا ذہن نہیں ہٹاونا لالا، واللہ، اپنا ذہن نہیں ہٹانا۔ جیہڑی ویچ کے اپنی غیرت نوں شامی آٹا لے کے آندی ہے۔ او نمبردار اوہدے کول ٹر کے گیا، اس آکھیا، میری دھی، بسم اللہ، مہربانی، میری دھی توں کتنی سوہنی ہے، توں شادی کر، سگن منا، تیرے بچے ہوسن، توں سونا پا۔ رو رو کے سردار دے رو ویکھ کے آہدی ہے کہ میری وینی غربت نپ لئی ہے۔ سردار دے رو رو کے آہدی ہے، رو کے سردار دے رو ویکھ کے آہدی ہے کہ میری وینی غربت نپ لئی ہے۔ کیویں سنگ غربت دے سنگاں نہیں، میری ہستی نال زوال دیاں ہک جھٹ پل مکیاں جنگاں نہیں۔ توں سونا سگن سمیت آہدا ہے، توں سونا سگن سمیت آہدا ہے، اساں پائیاں کچ دیاں ونگاں نہیں۔ میری کاوش ایہہ مجبوری ہے، دس کھاواں کے جے منگاں نہیں۔ مہربانی حضور، مہربانی لالا، thank you, بسم اللہ جی، مہربانی۔ میری کاوش ایہہ مجبوری ہے، دس کھاواں کے جے منگاں نہیں۔ اور میں وکن والی عورت نوں ٹارگٹ کر کے شعر سناندا پیاں، جیہڑی اپنی عزت ویچ دیندی ہے، جیہڑی اپنی غیرت ویچ دیندی ہے۔ توجہ کرے، پندی پندی گئی ہے۔ اس ضمن دا آخری شعر ہے۔ شیشے والی دکان وچ گئی ہے، تاجر نوں آہدی ہے کہ اللہ دے ناں تے میری ضرورت پوری کر دے۔ تاجر اوہدا ہتھ نپ کے آہدا ہے کہ توں میری حسرت پوری کر دے، میں تیری ضرورت پوری کر دیساں۔ جیڈی وی غریب آئی نا، جیڈی وی غریب آئی، تاجر نوں آہدی ہے کہ نویں دے نہیں زخم مصیبتاں دے۔ سمجھن والے لوگ ہو یار، تہاڈا وہن آونا چاہیدا ہے کہ نویں دے نہیں زخم مصیبتاں دے، پھٹ اگلے کھلدے پئے کوئی نہیں۔ جیہڑے کاوش کجن غریباں نوں، او غیرت مند ہن رہے کوئی نہیں۔ میری ایہہ فریاد خدا سنسی، انصاف جہان توں گئے کوئی نہیں۔ توں تاجر ہے تاں اپنے گھر، مینوں عزت توں ودھ کے صاف ہے۔ بسم اللہ جی۔